क्यों भी ਤੁਹਾਡੇ स्पीकर स्पूकर सुनदा सीढ़ियां वाला दा सिलसिला मुकम्मल हो गया है माशाअल्लाह। अल्लाह तुहानू सलामत रखे। मेहमान भी आ गए ने प्यारे भाई अबू बकर यज़दानी साहब तशरीफ लैके दीगर उलमाए कराम अल्लाह सब दान अपनी बारगाह दे अंदर कबूल व मंजूर फरमाए। मेहमानां ने इंशाअल्लाह आंदे रहने ते मैं भी तुहाडा मेहमान हां। इत्थों वाले मेहमानां वाल ध्यान कर दिओ, मेरे वाल तवज्जो नहीं कर रहे। ये माशाअल्लाह एडे सोहने सोहने चेहरे आए ने, इन्हां नू वेखो ते मैं कुरान पढ़िया, मेरे वाल भी तवज्जो करो। रहमत कायनात जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे घराने नु एडा अल्लाह बढ़ाए। फरमाया अल्लाह ताला ने इरादा कर ले नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम दे अहले बैत तो हर किस्म दी गलादत ते नजासत नु दूर कर दिता दे, उन्हां नु पाक कर दिता दे। कमाल दा पाक करना मेरे पैगंबर दे घराने दे आप दे अहले बैत दे जितने भी अफराद ने हर फर्द दा एहतराम करना हर मोमन वास्ते जरूरी है। तो मैं हदीस पाक सुनाना चाहना वा। मेरे पैगंबर दे सहाबी हजरत ज़ैद बिन अरकम रज़ियल्लाहु ताला बयान कर देने रहमत कायनात की सल्लल्लाहु अलैहि वसल्लम ने गदीर खुम दे मौके ते एक खुतबा इरशाद फरमाया। ये जोफा दे मुकाम दे करीब एक जुरस्ता है, करीब एक तालाब है। इस तालाब वाली जगह पे नबी पाक ने सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खुतबा इरशाद फरमाया। आप फरमाते ने मेरे इन्नी तारिकुन फीकुम साकलैन, मैं तुहाडे अंदर दो भारी चीज़ां छड्ड के जा रहा वां, तुहाडे अंदर दो वजनी चीज़ां छड्ड के जा रहा। अव्वलुकुमा किताबुल्लाह फीहिल हुदा वन नूर। नबी पाक फरमाते ने पहले नंबर ते अल्लाह दी किताब है जिदे अंदर अल्लाह ने हिदायत भी रखी है ते रोशनी भी रखी है। ओनू मजबूती नाल पकड़ना है, ओदे ते अमल करना है। दूसरे नंबर ते आपने फरमाया आखलू बैती, मेरे आखले बैत नाल प्यार करना है। जिन्हें कुरान पाक नू सीने लगाने में आखले बैत दी मोहब्बत नू सीने लगाने। मैं कहना जिवें सानू कुरान पाक दियां ऐतां चंगियां लगदियां ने अल्लाह दी कसम इवें आखले बैत दियां हस्तियां भी चंगियां लगदियां ने, क्योंकि कुरान मेरे पैगंबर दे सीने ते नाज़िल होया है। ते आखले बैत दे ओ फर्द जिन्ना दा अज मैं तज़किरा करना चाहना, अहले बैत दे फर्द मेरे पैगंबर दे सीने ते बैठ के खेडते रहने। कुरान नबी पाक दे सीने ते नाज़िल है, असलैन मेरे पैगंबर दे सीने ते चढ़ के खेडते रहने, मेरे पैगंबर दे कंधियां ते बैठ के खेडते रहने। एवें किसी गलत फहमी फैलाई है कि भाभी हसनो हुसैन नाल प्यार नहीं करदे। मैं कहना बंदा बेईमान है जिस दिल के अंदर अहले बैत दी मोहब्बत कोई नहीं, जिस दिल के अंदर सज्जीदा ज़हरा पाक की मोहब्बत कोई नहीं, जिस दिल के अंदर हज़रत अली पाक की मोहब्बत कोई नहीं, जिस दिल के अंदर हसनैन पाक की मोहब्बत कोई नहीं, जिस दिल के अंदर मेरे पैगंबर दियां बीवियां दा एहतराम कोई नहीं, मेरे पैगंबर दियां बेटियां ते बेटियां दा एहतराम कोई नहीं। अहले बैत दा एहतराम जरूरी है। ते आपने 3 मरतबा फरमाया अला उज़क्किरुकुमुल्लाह फी अहली बैती, अला उज़क्किरुकुमुल्लाह फी अहली बैती। फरमाया मेरी उम्मतियों मेरे सहाबा मैं तुहानू अपने अहले बैत दे मामले दे अंदर अल्लाह दा वास्ता देना वा। मेरे अहले बैत का एहतराम करना जी, मेरे अहले बैत की इज्जत करनी है। ये अहले बैत का एहतराम इस कदर जरूरी है जिवें कुरान पाक दियां आयतां दी मोहब्बत दिल विच जरूरी है, इवें अहले बैत की मोहब्बत भी जरूरी है। अल्लाह फरमाते ने कुल्ला अस्सलुकुम अलैहि अजरा अजरन इल्लल मवद्दत फिल कुरबा। फरमाया महबूब जी ऐलान कर दियो ला अस्सलुकुम अलैहि अजरा, ओए मेरे उम्मतियो मैं तुहाडे कोलों किसी किस्म दी उजरत दा तकादा नहीं करदा, मैं तुहाडे कोलों किसी किस्म दे दिरमो दिनार दा तकादा नहीं करदा, मैं तुहाडे कोलों दुनिया दी किसी दौलत दा तकादा नहीं करदा। की माना मेरे पैगंबर ने लोगों नूं अल्लाह दी तौहीद दी
دی دعوت دیتی بدلے دے اندر مارا کھانیاں پئیاں میرے پیغمبر نے طائف دی وادی دے اندر جا کے اللہ دی توحید دا ترانہ پڑھیا راتاں نو جاگ جاگ کر کے میرے پیغمبر نے امت دی بخشت دیاں دعاواں منگیاں میرے پیغمبر فرماتے میرے امتیوں سارا جو کچھ بھی کیتا ہے یہ تے بدلے دے اندر میں تواڈے کولوں اجرت نہیں مانگدا تواڈے کول مزدوری تے درم و دینار دا تقاضا نہیں کردا بس اللہ تے کہن تے اکو تقاضا کیتا ہے میرے پیغمبر نے اپنے امتیاں تو فرمایا الا المودۃ فی القربى الا المودۃ فی القربى فرمایا میرے قریبیاں نال پیار کرنا ہے میرے قریبیاں دا احترام کرنا ہے میرے قریبیاں دی عزت کرنی ہے میرے قریبیاں دا ادب کر قریبیاں دے اندر تے نبی پاک دیاں 11 یا 13 بیویاں بھی شامل نے قریبیاں دے اندر تے نبی پاک دیاں 4 بیٹیاں بھی شامل نے قریبیاں دے اندر تے آل جعفر بھی شامل نے قریبیاں دے اندر تے آل عقیل تے آل عباس تے آل علی بھی شامل نے لیکن اج میں جنتی شہزادیاں دا تذکرہ کرنا چاہنا جڑے نبی پاک دے اننے قریبی نے جنہ قریبی کوئی نہیں ہو سکیا اننے قریبی نے اتنیاں محبتاں نے میرے پیغمبر نے انہاں شہزادیاں دے نال پہلے تے جنتی شہزادیاں والی حدیث سناواں نہ تانوں میرے پیغمبر صلوات و سلام دے صحابی سیدنا حضرت حذیفہ بن یمان رضی اللہ عنہ بیان کردے نے ایک دن میری والدہ کہن لگیاں حذیفہ کنے دن ہو گئے نے تو نبی پاک دی خدمت دے اندر حاضر نہیں ہویا جا اج جا نبی پاک دی خدمت دے اندر حاضر ہو کے آ اپنے واسطے بھی دعا کروانا تے میرے واسطے بھی دعا کروانا حضرت حذیفہ فرماتے نے میں مغرب دی نماز نبی پاک نے صلوات و سلام دے پیچھے ادا کیتی ہے مغرب تو لے کے عشاء تک میرے پیغمبر دے صحابی مسجد نبی دے اندر بیٹھے رہنے او خوش نصیب صحابہ جنہاں نمازاں بھی پڑھیاں نے تے مسجد نبی وچ پڑھیاں نے تے سونے محمد دی امامت دے اندر پڑھیاں نے آج کوئی کہندا ہے حضرت جی میں حضرت نور پوری رحمت اللہ علیہ انہاں دے پیچھے نمازاں پڑھیاں نے کوئی کہندے نے میں حضرت وزیر آبادی صاحب دے پیچھے نمازاں پڑھیاں نے کوئی کہندا ہے میں شیخ القرآن رحمت اللہ علیہ دے پیچھے نمازاں پڑھیاں نے کوئی کہندا ہے میں مناظر اسلام حافظ عبداللہ شیخ پوری دے پیچھے جمعے پڑھے نے کوئی کہندا ہے میں جناب حضرت یزدانی شہید دے پیچھے جمعے پڑھے نے کوئی کہندا ہے میں حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ دے پیچھے نمازاں پڑھیاں نے ہر بندہ اپنی اپنی نسبت کا ذکر کردا ہے لیکن صحابہ دی نسبت تو صدقے جاواں اللہ دی قسم اے دے نال ود کے اعداد کی ہو سکدا ہے مسجد بھی میرے محمد پاک دی مسجد نبی ہے امام بھی میرے پیغمبر محمد پاک آپ نے اور مصلی تے نبی پاک نے اور پیچھے میرے پیغمبر دے صحابہ پاک نے اللہ تہاڈی محبت قبول فرمائے توجہ میرے بچیو بیٹا ادھر میرے وال دھیان کرو کی مسئلہ ہے تم ادھر میرے وال دیکھو کوئی نئی چیز آ گئی ہے غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک دے صحابی حضرت حذیفہ فرماتے نے نماز میں نبی پاک نے صلوات و سلام دے پیچھے ادا کی کراں دل دے ہتھوں مجبور ہوں مسجد نبی دا ذکر ہو رہے ہیں مدینے دی رات ہندی میں پھیلنا تے ہندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہندی اور مدینے دی رات ہندی میں پھیلنا تے ہندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہندی صدیق نقیب ہندے آقا خطیب ہندے محفل وچ بیٹھے ہوئے ساڈے جے غریب ہندے بلال نوے
ویکھنے دی بلال نو ویکھنے دی ساڈی وی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اور آقا جی امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا جی امام ہوندے پیچھے اے غلام ہوندے فجر دی نماز ہوندی مدنی دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی او جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدقے جاواں قربان جاواں نبی پاک دے صحابی فرماتے نے مغرب تو لے کے عشاء تک میں مسجد نبی دے اندر بیٹھا رہا عشاء دی نماز بھی نبی پاک نے پڑھائی ہے آپ نماز پڑھا کے نکل پہنے تے میں بھی نبی پاک نے صلوات و سلام دے پیچھے چل پیا چلدے ہاں میرے پیغمبر فرماتے نے حذیفہ جی سنیا حذیفہ میرے پیغمبر فرماتے نے حذیفہ اللہ تینوں بھی معاف کر دے تے تیری ماں نوں بھی معاف کر دے حذیفہ گل سن اج میں تینوں ایک پیغام سناواں ایک گل سناواں دی سنیو سناؤ نا فرمایا حذیفہ اج آسماناں تے کو فرشتہ ہے جڑا اج تو پہلا کدی نہیں آیا اج پہلی باری زمین تے آئے تے اللہ دے ایک پیغام لے کے آیا ہے تے میرے نام سلام لے کے آیا ہے فرشتہ ہے رب دا پیغام لے کے آئے رب دا سلام لے کے آئے سونےو فرشتہ کی پیغام لے کے آیا میرے پیغمبر فرماندے نے فرشتہ مینوں دس کے گیا ہے وے ان فاطمہ سجدۃ النساء اهل الجنہ وان الحسن والحسین سجدتا شباب اهل الجنہ فرمایا مینوں فرشتہ دس کے گیا ہے سونے ہو اللہ نے تہاڈی بیٹی فاطمہ نوں جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے تے تہاڈے شہزادے حسن و حسین جنتی جواناں دا سردار بنا دیتا ہے واہ حسنین میں تہاڈی عظمت تو صدقے جاواں تہاڈے مقام تو صدقے جاواں تانوں اما جانو ملیاں نے جڑی جنتی عورتاں دی سردار نے تانوں پاپا جانو ملے نے جڑے جنتی نواب نے تانوں نانا جانو ملے نے جڑے ساری کائنات دے سردار نے اللہ کو اللہ میرے پیغمبر صلوات و سلام دے پیارے جنتی شہزادے حسن و حسین رضی اللہ تعالی عنہ اللہ کو اللہ کتنا پیارے میرے پیغمبر دا انہاں نال کتنیاں محبتاں نے رحمت تے کائنات نے صلوات و سلام دی انہاں شہزادیاں دے نال آئیے غور کرنا چند حدیثاں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا ویر سونےو کدی بھی اپنے دل کے اندر حسنین کریمین دے بارے کوئی میل نہیں لے کے آنا آج بڑے بڑے محقق پیدا ہو گئے نے کوئی کہندے نے معاذ اللہ حسنین پاکستان کوئی کہندے نے حضرت حسین کوفے کی لین گئے سن میں کہنا حضرت حسین کوفے گئے سن تے میرے پیغمبر نے جڑی پشین کوئی شہادت دی کیتی سی او پوری کنوات تے گئے سن نہ گلے کریا کر حضرت حسین دے نہ گلے کریا کر قدر تے حسن دے رضی اللہ خود حسن بھی اللہ تے حسین بھی اللہ حسین بھی عظمت والے تے حسن بھی عظمت والے اللہ کو اللہ میرے پیغمبر صلوات و سلام دے شہزادے کتنے پیارے نے مستدرک علی صحیح احمد دی روایت سیدنا علی رضی اللہ خود عنہ خود بیان کردے نے فرماتے نے جڑا بندہ نبی پاک دی شبیہ ویکھنا چاہندا ہے جڑا بندہ نبی پاک دی صورت ویکھنا چاہندا ہے جڑا بندہ نبی پاک دی صورت ویکھنا چاہندا ہے آپ دی تصویر ویکھنا چاہندا ہے اونوں چاہیدا ہے سینے تو لے کے سر دے والا تک حسن نو ویکھ لوے تے سینے تو لے کے پیراں تک حسین نو ویکھ لوے جدوں حسن تے حسین رل کے کھلوندے نے میرے محمد پاک دی تصویر بن جاندی ہے تکبیر صحابہ جانے حسنین کریمین
نبی پاک نے صلوات و سلام دی شبیہ والے حسن و حسین، میرے پیغمبر دی تصویر والے حسن و حسین، میرے پیغمبر دی صورت والے حسن و حسین ایڈے سونے نے، ایڈے پیارے نے، انہاں نبی پاک نے صلوات و سلام محبت ہی بڑی ہے، انہاں نبی پاک نو پیار ہی بڑا ہے۔ اور جنتی سجادیاں دا ذکر کر سن والے ہو، جننے آ کے بیٹھے ہو، جنہاں نو اللہ نے اولاداں عطا کیتیاں نے، انہاں نو پوچھ کے ویکھ لو اولاداں دیاں محبتاں کی ہوا کر دیاں نے۔ میرے پیغمبر نو اللہ نے 4 بیٹیاں تے 3 بیٹے عطا کیتے، 3 بیٹے بچپن دن اللہ نے واپس بلا لینے۔ میرے پیغمبر صلوات و سلام جدوں حسن و حسین نو ویکھیا کردے سن، انہاں نال پتراں والا بھی پیار کردے سن، تے نواسیاں والا بھی پیار کردے سن۔ میرے پیغمبر اکثر حضرت حسن نو بیٹا کہہ کے بلایا کردے، حضرت حسین نو بیٹا کہہ کے بلایا کردے، اتنا پیار سی میرے پیغمبر دا۔ آؤ میں تو نے کدی سناواں تہاڈا امام دادا ہوئے، ایک دن جمعے والے دن نبی پاک خطبہ ارشاد فرما رہے ہیں، اللہ اللہ اج ماں فاطمہ نے اپنے شہزادیاں نو تیار کر دیتا ہے، سونے جے کپڑے پوا دیتے نے، فرما دیا نے جاؤ نا بیٹا اپنے نانا جان دے پیچھے جمعہ ادا کر کے آؤ نا، انہاں ماواں تو صدقے جاواں جڑیاں ماواں اپنے بچیاں نو تیار کریا کر دیا سن مسجد دے اندر بھیجن واسطے، جمعہ پڑھن واسطے، نمازاں پڑھن واسطے، پر غصہ نہ کریا جے۔ اج ساڈے معاشرے دے اندر او ماواں آ گئیاں نے جنہاں بچے یوٹیوبر تیار کر دیتے، جنہاں بچے ٹک ٹاکر تے فیس بک کی تیار کر دیتے۔ اج قرآن پڑھن والے بیٹے نہیں لبدے، اج نمازاں پڑھن والی اولاداں نہیں لبدیاں، اودی وجہ اے وے کہ ماواں نہیں رہ گئیاں۔ حضرت فاطمہ نے اج دیاں ماواں نو پیغام دیتا ہے، پتراں دیاں تربیتاں انج کری دیاں نے، نسلاں دی نشو نما انج کری دیے، نسلاں دے اندر برکتاں انج جاندیاں نے۔ حضرت فاطمہ نے حسنین نو کتے بھیجیا ہے؟ کتھے؟ او بولو کتھے ہیں؟ ساڈیاں اج کل دیاں ماواں نو ٹینشن لگی، بچہ بچی 3 سال دے ہو گئے، گجراں والے دے کیڑے چنگے سکول وچ داخل کرانے، 3 سال دی عمر دے اندر ٹینشن لگی ہے، کدی اونوں پوچھدے پھردے نے، کدی اونوں پوچھدے پھردے نے کیڑے سکولے داخل کرائیے، لیکن بچہ 10 سال دا ہو گیا مسجد وچ نہیں آندا۔ کہیے بہن اپنے بیٹے نو مسجد وچ بھیجیا کر، بھائی جان اپنے بچے نو مسجد دے اندر بھیجیا کر، قاری معاویہ صاحب یا دیگر کسی مسجد دے امام صاحب مسجد دے اندر کلاس لا کے بیٹھے نے، ناظرہ پڑھاؤ حفظ پڑھاؤ، کہندے نے کوئی گل نہیں بچہ ہے تک بڑی عمر ہے۔ سکول واری 3 سال دی عمر دے اندر ٹینشن لگ جاندی ہے، دین واری 10 سال دی عمر دے اندر بھی بچہ ہے۔ ایکو وجہ نسلاں دلوں دین دی تعلیم مکتی جا رہی ہے۔ آؤ میرے بھائیو لوٹ آؤ اپنے دین وال، اپنی اصل وال، سیدہ فاطمہ دے کردار وال ویکھو۔ ساریاں دا دعوی وہابی کہندے نے اہل بیت نال ساڈا پیار ہے، دیوبندی کہندے نے ساڈا اہل بیت نال پیار ہے، بریلوی کہندے نے ساڈا اہل بیت نال پیار ہے، اہل تشیع کہندے نے ساڈا اہل بیت نال پیار ہے۔ کیا ساڈے اندر اہل بیت والا کردار موجود ہے؟ اگر کردار موجود ہے پھر واقعہ سانو اہل بیت نال پیار ہے، اگر کردار کوئی نہیں پھر سمجھو ساڈا اہل بیت نال پیار بھی کوئی نہیں۔ غور کرنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ تھک گئے ہو، ماشاءاللہ تھک گئے ہو، میں لگتا تھک گئے ہو۔ اللہ تو سلامت رکھے۔ تھوڑے تھوڑے ٹھلے پہ گئے، پسینہ مینوں آیا، ٹھلے تسی پہ گئے ہو، حالے تک نہیں میں تقریر سیدھی کرن دے ہیں انشاءاللہ۔ شان حسنین کریم میں سننی ہے تے وڈا سارا جگرا لے کے بہنے تے کھلا ٹائم ہے انشاءاللہ، کوئی گل نہیں، عشاء دی نماز لیٹ بھی پڑھی جا سکتی۔ اج رڈ کے تانوں انشاءاللہ انہاں شہزادیاں دی عظمت تے تذکرے سنا کے جانے، سنو گے نا انشاءاللہ؟ اج چکو گا ماشاءاللہ جڑے جلدی تھک جاؤ گے ہیں، اللہ تعالیٰ سلامت رکھے، تسی شعار ہو گئے ہو۔ ہے توجہ کرنا، رحمت کائنات جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक ने सलातो सलाम दी बेटी ने मेरे पैगंबर ने सलातो सलाम दी शहजादी ने अपने शहजादियां नु तैयार कीता हदीस पाक दे अंदर आंदे सुरख रंग दे फुल्ले पहना दिते ने ते इंज करके शहजादे चलते चलते मस्जिद नबी दे अंदर दाखिल होए कमीज़ां जरा लंबियां लंबियां एक कमीज़ां पैरां दे अंदर अड़दियां ने कदी इधर टिक जांदे ने कदी उधर टिक जांदे ने इंज टिकदियां नबी पाक मिंबर ते खुतबा इरशाद फरमा रहे ने आप दी नजरां पईयां मेरे पैगंबर ने खुतबा रोक दिते रहमत कायनात ने सलातो सलाम ने उठों जाके अपने दोवां शहजादियां नु उठाया मेरे पैगंबर ने सीने लगाया नाल ले आके करीब बैठाया और फिर मिंबर ते दोबारा जलवा कर रहे रहमत कायनात दोबारा खुतबा शुरू कर देने आप फरमाते ने सदकल्लाह इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना इन्नमा अमवालुकुम व औलादुकुम फितना मेरे पैगंबर फरमाते ने अल्लाह ताला ने सच फरमाया माल ते औलाद एक फितना है माल ते औलाद एक आजमाइश है हदीस पाक दे अल्फाज ने आप फरमाते ने मेरे बेटे डिगते पैसड़ ते इन्हां दा डिगना मेरे कोल बर्दाश्त नहीं होया इदी वजह करके मैं मिंबर तो उतर आए खुतबा रोक दिता है वीरियो औलाद दी मोहब्बत बंदे नु वाकई मजबूर कर दिंदी है और जेड़ा बंदा बड़े बड़े चौधरीयां ते सरदारां दा मत्था ला लेंदे पर औलाद दे हथों बंदा ज़ेर हो जांदा है औलाद दे हथों बंदा कमजोर हो जांदा है बड़े बड़े ताकतवर लोग वेखे ने जदों औलाद दी बारी आंदी है जनाब नीवे पै जांदे ने कमजोर पै अब तुसी वेखिया नहीं तुहाडे इलाके दे हजरत दिलकारी यज़दानी आफत अब्दुर रफीज़दानी हाफिज़हुल्लाह तआला सारी जिंदगी परेशानियां ते इम्तिहानां दे अंदर गुजारी थोड़े दिन पहले छोटा जिहा बच्चा अल्लाह नु प्यार हो गया सब्र न करके विखाए लेकिन अखां ते किसे दा कंट्रोल कोई नहीं औलाद दे हथों बंदा मजबूर हो जांदा है औलाद दी तकलीफ बंदे नु कमजोर कर देंदी है बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा और जावे जद बाप ते रोना पैंदा है बाप औलाद दा रिश्ता वखरा हुंदा है और जावे जद बाप ते रोना पैंदा है कंड ते थापी मार दलेर बना देंदा आप तके खा के पुत्र पढ़ा देंदा कंड ते थापी मार दलेर बना देंदा आप तके खा के पुत्र पढ़ा देंदा दसो बाप वर्गा हौसला किंदा और जावे जद बाप ते रोना पैंदा औलाद दी मोहब्बत अल्लाह ताला ने याकूब पैगंबर नो 12 बेटे अता कीते ने एक बिछड़ गया 11 कोल ने फिर भी रोंदे ने ते कहंदे ने इन्नमा अजकुम बसी वहुज़नी लल्लाह अपने दुखने अपने रब नू सुनांदे ने लिहाजा औलाद ते मापियां दी मोहब्बत भी इस हदीस दे अंदर साबित हुंदी है ये फितरती बात है भावें बंदा डॉक्टर है वकील है जज है प्रोफेसर है इमाम है खतीब है अल्लाह दा वली है भावें अल्लाह दा नबी है हर दिल के अंदर अल्लाह ने औलाद दी मोहब्बत रखी है मेरे पैगंबर हसनैन नाल इतना प्यार करदे ने कि आपने अपना मिंबर छड़ दिता है अल्लाह को अकबर मेरे पैगंबर ने सलातो
والسلام نے ایک موقع تے اور محبت دا اظہار کیتا اور پیار دا اظہار کیتا. حضرت یعلا بن مرہ رضی اللہ عنہ بیان کر دینے انج نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک دن مسجد نبی وچوں نکلے نے تے انج کسے صحابی دی دعوت تے جا رہے نے. چلدیاں میرے پیغمبر دیاں نظراں پیاں حضرت حسین رضی اللہ تعالی مدینے دیاں گلیاں دے اندر کھیڈ دے پے نے. اللہ بچیاں دے نال کھیل دے پے نے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں نظراں پیاں نا میرے پیغمبر نے اپنے قدم مبارک تیز کر دیتے نے جویں بندے نو کو محبوب چیز لب جاندی ہے جویں بندے نو کو پیاری چیز لب جاندی ہے. اج نبی پاک نے اپنے قدم بڑھائے نے تے حسنین پاک نے اپنے نانا پاک نو آتے ویکھ کے تے اگے لگ کے نسنا شروع کر دیتا اگے لگ کے دوڑنا شروع کر دیتا جویں بچے ماپیاں نو تے نخرے تے لاڈ وکھایا کردے نے. تے نبی پاک نے بھی اپنے قدم تیز کر دیتے نے. اوے مان چک دے رہن والےو گجرا والےو میرے پیغمبر دیاں محبتاں تے ویکھو نہ جنتی شہزادیاں دے نال. اج نبی پاک نے اگے پڑھ کے حضرت حسین نو پکڑ لے آئے اپنی گودی دے اندر بٹھا لے. ایک ہاتھ نبی پاک نے اپنے اس شہزادے دے سر تے تھلے رکھ دیتا ہے. ایک ہاتھ نبی پاک نے حضرت حسین دی ٹھوڈی تے رکھ دیتا ہے تے نبی پاک نے اپنے لب حضرت حسین دے ہونٹاں تے رکھ دیتے نے. نالے میرے پیغمبر حضرت حسین دے ہونٹاں تو چومی جاندے نے نالے فرمائی جاندے نے حسین منی وانا من الحسین حسین منی وانا من الحسین اقب اللہ من اقب حسینا. میرے پیغمبر فرماندے نے حسین میرا تے میں حسین دا حسین میرا تے میں حسین. ہونٹاں تے نبی پاک بوسے دے کے ہونٹاں تو نبی پاک چم کے فرماندے جاندے نے حسین میرا تے میں حسین دا. میں بھی کوئی گل کرنا چاہنا جڑی اج تو کئی 100 سال میرے پیغمبر نے مدینہ پاک دے بازار دے اندر کہی سی اج میں مان چک دے اندر کہہ کے جانا چاہنا حسین ساڈا تے اسی. اور جڑے حسین پاک دے نال محبت کردے نے اوتے کول حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی حسین دے حسین ساڈا تے اسی حسین دے. اودی وجہ ہے حسین دی اذان وی ساڈے کول حسین دی نماز وی ساڈے کول حسین دا عقیدہ وی ساڈے کول بلکہ اسی تے انی دیر تک نماز نہیں مکمل کر دے جنی دیر تک حسین پاک نال محبت اظہار نہیں کر لیندے. اسی نماز پڑھنے تے پڑھنے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم صراط الذین انعمت علیہم. فاتحہ پڑھ دے اسی دعا کرنے اللہ سانو سیدھا رستہ دکھاؤ استقامت والا رستہ دکھاؤ تے راستہ انہاں لوگاں دا جنہاں تے تیرا انعام ہویا. اللہ جی انعام کنہ تے ہویا فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا. اللہ تعالیٰ دا انعام ہوئے نبیاں تے صدیقاں تے شہداء تے صالحین تے. حضرت حسین شہیداں تے اندر بھی شامل نے صدیقاں تے اندر بھی شامل نے تے صلحاء تے اندر بھی شامل نے. ساڈی تے نماز مکمل نہیں ہوندی جنی دیر تک حسین پاک نال محبت نہیں کر لیندے. پھر جدوں اسی تشکر دے اندر بیٹھ جانے ہاں پھر پڑھنے ہاں السلام علینا وعلی
عباد اللہ کی صالحین. اللہ تیرے نیک بندیاں تے بھی سلامتیاں ہون. پھر اسی درود پڑھنے تے پڑھنے اللہم صلی علی محمد وعلا آلی والا آلی بولو والا آلی. تسی بولو تے میں تنے کہ گفٹ دیواں والا آلی والا آلی. میں دوبارہ درود پاک پڑھنا تے تسی میں نال مل کے پڑھنے اللہم صلی علی محمد وعلا آلی محمد. اسی نماز پڑھنے ہاں تے نبی پاک دے حسین دے قسم تے سلام پڑھنے ہاں. اس واسطے تے فقیر کہندا پھر دے جنتی شذات آنو ساڈا سلام ہووے. تے تہاڈا بھی ہووے تے کو سبحان اللہ. جنتی شذات آنو ساڈا سلام ہووے. تھوڑی آواز صاف رکھو. جنتی شذات آنو ساڈا سلام ہووے. سائیں دے نواسیاں نو ساڈا سلام ہووے. تساں میں نال مل کے پڑھنا ورنہ میں ایتھے ہی رکھنا نے. جنتی شذات آنو ساڈا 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 ساڈا. میں ویندا پیا وا کئی بندے سر لاندے پے نے 2.5 کلو دا اس ٹانکی دی زبان نہیں لاندے. درات زبان لاؤ تے پڑھو ساڈا ساڈا. ہاتھ چکے ساڈا سلام ہووے. جنتی شذات آنو ساڈا سلام ہووے. ہویاں میں جیڑیاں وی کربل دی ریتی اُتے ہویاں میں جیڑیاں وی کربل دی ریتی اُتے کربل دی ریتی اُتے اونا تلاوتانو ساڈا سلام ہووے. اونا تلاوتانو ساڈا ساڈا. 2 جملے باقی نے. اگر تسی بولو گے تے میں باقی بھی 2 جملے سناواں گا ورنہ کہ تقریر شروع کریے سناواں. پھر کو سبحان اللہ. جنتی شذات آنو ساڈا ساڈا سلام ہووے. اور پاویں نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا. پاویں نہ لبیا پانی شکوا ذرا نہ کیتا. شکوا ذرا نہ کیتا. کربل دے پیاسیاں نو ساڈا سلام ہووے. کربل دے پیاسیاں نو ساڈا سلام ہووے. مان چک والیوں بڑا بڑا جملہ دے تہاڈی محبت دا امتحان دے. ویکھنا چاہنا کتنا کو پیار کر دے نے. اوے دسیا جنہاں نے سانو زہرا دے گھر دا رتبہ دسیا جنہاں نے سانو حیدری دے گھر دا رتبہ. دسیا جنہاں نے سانو مدنی دے گھر دا رتبہ. سونے دے گھر دا رتبہ. اونا صحابیاں نو ساڈا سلام ہووے. اونا صحابیاں نو ساڈا سلام ہووے. نبی پاک نالے چمی جا رہے نے نالے فرمائی جا رہے نے حسین میرا تے میں حسین میرا تے میں
حسین دا میں کہنا جس دل دے اندر حسین کوئی نہیں میں انہوں دی اس دین نو دین اس دین نو دین جس دین میں جو حسین کوئی نہیں اس دین نو اسا دین من دے جس دین دے اندر صدیق کوئی نہیں انہوں بھی اسی دین من دے اور جس دین دے اندر فاروق کوئی نہیں عثمان کوئی نہیں علی کوئی نہیں انہوں بھی اسی دین کوئی نہیں من دے حضرت حسین رضی اللہ عنہ جنتی شداتے نبی پاک دا انہاں پیار نالے نبی پاک چمی جاندے نے تے نالے فرمائی جاندے نے حسین میرا تے میں بار بار جملے اس واسطے دہراندا پیا اج کل جناب ٹرینڈ بن جاندا ہے فیس بک تے وی یوٹیوب تے وی ٹک ٹاک تے کئی جملیاں تے انہاں جملیاں نو وی جناب ٹرینڈ بنا دیو حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی حسین ساڈا تے اسی حسین دے میرے پیغمبر کے پتہ کی فرماندے نے آپ فرماندے نے جڑا حسین نال پیار کرے اللہ تو او دے نال پیار کر او دی وجہ حسین میری بیٹی دا میرا بیٹا حسین میری بیٹی دا بیٹا میرا نواسا ہے اللہ اکبر اللہ ایک اور حدیث سنیا جے تہاڈا امام دادا ہوئے ایک دن نبی پاک علیہ الصلوۃ والسلام اما عائشہ دے حجرے دے اندر تشریف فرما نے اللہ تعالی تانوں نہ تھاواں دی زیارت نصیب فرمائے اما عائشہ دے حجرے نو جان دے نا یہ وہ حجرے جس حجرے دے اندر میرے پیغمبر اما عائشہ دے کمبل دے اندر ہوندے سن تے آسمان تو جبریل بھئی لے کر کے آ جاندے سن یہ حجرے اس حجرے دے بارے نبی پاک نے فرمایا ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ میرے منبر تو لے کے میرے حجرے تک میرے حجرے تو لے کے میرے منبر تک کتنی جگہ اللہ نے اس جگہ نو جنت دا ٹکڑا بنا دتے اج نبی پاک کو جنت دے ٹکڑے دے اندر تشریف فرما دے اس جنت دے ٹکڑے دے اندر کئی سرداریاں کٹھیاں ہون لگیاں نے جنت دے ٹکڑے دے اندر کئی سرداریاں کٹھیاں ہون لگیاں پہلے سردار ساری کائنات دے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر جنتی جواناں دے سردار حسنین بھی آ گئے کھیڑ دے حسن و حسین بھی آ گئے کائنات دے سردار محمد پاک بھی اجرا پاک دے اندر جنتی جواناں دے سردار بھی اجرا پاک دے اندر تے رب نو یہ منظر ایڈا چنگا لگیا اللہ نے آسمانہ تو فرشتیاں دے سردار جبریل نو بھی بھیج چھڑیا اللہ اکبر سنیا جے امام دادا ہے تو جو ہے ماشاءاللہ تھک دے نہیں گئے پکی گل ہے توجہ کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے حجرہ پاک دے اندر اما عائشہ دے حجرے دے اندر اللہ اکبر آپ تشریف فرماؤ حسنین بھی کھیڑ دے آئے میرے پیغمبر نو اپنے صداقیاں دانا جنتی نواباں دانا ایڈا چنگا لگیا آپ فرما دے حسن بیٹا حسین بیٹا ادھر آؤ نا دینا نا جی کی کہنا چاہتے جو بیٹا میرا دل کردا اج مینوں کشتی کر کے وکھاؤ نا اج مینوں گھوڑ کر کے وکھاؤ نا اللہ اکبر اللہ اور تمہیں شداد حدیث پاک دن راندے حضرت حسن تے حضرت حسین دی عمر دا 1 سال دا فرق جدوں رل کے کھلوندے سن تے انج لگدا سی جویں تمہیں جڑواں بھائی نے اللہ اکبر اللہ نبی پاک فرماندے نے حسن و حسین بیٹا اج مینوں کشتی کر کے وکھاؤ نا ماشاءاللہ بزرگ بیٹھے نے انہاں دے پوتے دوتے کٹھے ہو جانا پھر نانے دادے اپنے پوتے دوتیاں نو کھڈاندے نے صدقے جاواں میرے پیغمبر حسن و حسین نو کھڈاندے پے نے اللہ اکبر اللہ کیا کہنے حسن و حسین دی قسمت دے واہ مقدر حسن و حسین دے میرے پیغمبر فرماتے نے بیٹو ذرا مینوں کشتی کر کے وکھاؤ نا گھوڑ کر کے وکھاؤ نا انہاں گھوڑنا شروع کر میرے بات توجہ کرنا انہاں گھوڑ کرنا شروع کر دیتا نبی پاک نے صلوات و سلام پتہ بار بار فرماتے نے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے حسن بیٹا حسین نو ادھروں پکڑ لے تے ماں عائشہ قریب بیٹھیاں نے کہدیاں نے سونےو بار بار حسن دے ول دی گل کر دیو حسین دے ول دی گل کیوں نہیں کر دے بار بار کہندے ہو خودیاں حسن سونےو حسن نو کھڈاندے پے ہو حسین نو کیوں نہیں کھڈاندے پے سنیا جے جنتی صدا دے آندا مقام میرے پیغمبر فرماتے نے عائشہ ادھر میں بیٹھا ہاں حسن نو کھڈاندا
فرماتا پیا ادھر جبریل آ کے بیٹھے وہ کہندا پیا خود یا حسین خود یا حسین خود یا حسین حسن میں کھڑا رہا تے حسین جبریل کھڑا رہے نے اللہ کو اکبر کائنات دے لوگوں کتنی عظمت والے ارشادات کتنے مقام والے ارشادات کتنی شان والے ارشادات انہاں اللہ بھی پیار کر دے اللہ دا رسول بھی پیار کر دے تے فرشتیاں دے سردار بھی پیار کر دے نے اللہ کو اکبر غور کرنا کون غسل حسین نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ایک دن قدر تے غسل دی اللہ تعالی اپنے کول بلایا این کر کے آپ منبر تے جلوہ گر حضرت غسل مصلی تے بٹھایا آپ نے خطبہ ارشاد فرمایا آپ فرماتے ہیں ان ابنی غادا سید فرمایا حسن میرا بیٹا ہے سردار ہے حسن میرا بیٹا بولو ایک باری حسن میرا بیٹا سردار ہے اگے آپ نے وجہ بھی بیان کی تھی آپ نے فرمایا مینوں امید ہے اے میرا پتر مسلماناں دیاں دو بڑیاں جماعتاں دے درمیان صلح کروائے ہیں سرداراں دا کام کی ہوندا ہے صلح کروانا سرداراں دا کام کی ہوندا ہے بولو پنڈ دے چودھریاں دا کام کی ہوندا ہے ساڈے پنڈاں دے چودھری کی کرتے ہیں گسا نہ کرے کوئی چودھری تے نہیں بیٹھا اللہ کو اکبر اللہ سرداراں دا کی کام ہے صلح کرن اچھا سارے ہی چودھری ہاں ہن جو ویسے اج کل ہر بندہ ہی چودھری ہے سرداراں دا کی کام ہے بولو میں بار بار تواڈے کو جملہ پتہ کیوں دہراندا پیا اللہ دی قسم پنڈاں دے پنڈ لڑائیاں وچ تباہ ہو گئے برباد ہو گئے رشتے تباہ ہو گئے بھرا نو بھرا دی قدر نہیں رہی رشتے دار نو رشتے دار دی قدر نہیں رہی اور جنوں کہتے ہیں نا خون سفید ہو گیا خون سفید چند ٹکیاں دی خاطر چند مرلیاں دی خاطر وٹا بنیاں دی خاطر مسلمان مسلمان دا ویری بن گیا مسلمان مسلمان دا دشمن بن گیا ادھر بھی مسلمان ہے ادھر بھی مسلمان ہے کچہری دے اندر کھڑے نے ہاں بھی تو کی لینا ہے کہندا میں انہاں دی جائیداد تے قبضہ کیتا ہے تو کی لینا ہے میں اپنا حق لین واسطے ہاں مسلمان نے مسلمان دے خلاف کیس کیتا ہے ایک ظالم میں دوسرا مظلوم ہے کیسی گل ہے چودھریاں سرداراں پنڈ دے وڈیاں دا کام ہوندا ہے صلح کرانا تے کئی بندے جڑے وڈے ہوندے نے مسیتے بھی لڑائی پا دیندے نے اللہ معاف کرے ساڈے پاکستان دا ماحول بن گیا جڑا بندہ جدی کتے نہیں چلدی رہو مسیتے آ کے لڑائی پا دیندا اللہ تعالیٰ ساڈے حال تے مینوں تواڈے پنڈ دا نہیں پتا اللہ تعالیٰ تانوں اتفاق نہ رکھے اتحاد نہ اللہ دی قسم مینوں تواڈے پنڈ دے بارے بالکل نہیں پتا نہ مینوں قاری صاحب دسیا نہ کسی اور دسیا اگر تواڈے پنڈ وچ اتفاق ہے میں مسافر ہاں اللہ سونے اور اتفاق پیدا فرما اللہ اور اتحاد پیدا فرما میں اپنے معاشرے دی گل کر رہا سرداراں دا کی کام ہے بولو صلح کروانا کی کروانا صلح کروانا اللہ کو اکبر تے پھر سیدنا حضرت حسن نے صلح کروائی کہ نہیں بولو مسلمانہ دے دو گروہاں دی صلح کروائی کہ نہیں حضرت امیر معاویہ دے ہاتھ رکھ کے بیعت کر کے دسے میرے پیغمبر دی پشین کوئی ساتھ کیتی ہے سجدہ سرداراں والا کام حضرت حسن نے کیتا اللہ کو اکبر بس دو دی شعور سنانیاں نے پھر انشاءاللہ بات ختم کرنے ہو کیونکہ میں نے تواڈے چہرے دس دے پہنے کہ گرمی نال تواڈی ہن بس ہو گئی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے شداد انہاں نبی پاک نے صلوات و سلام دا ایڈا پیار ایڈی محبت ایک دن میرے پیغمبر سفر دے اندر نکلے نے یعنی کہ دو روایتاں دے مختلف الفاظ نے ایک روایت دے مطابق ایک جگہ تے خیمے لگے نے انہاں خیمیاں دے اندر نبی پاک نے صلوات و سلام دی بیٹی سیدہ فاطمہ دے کول حسن حسین چھوٹیاں چھوٹیاں انہاں
دیاں عمراں انہاں جناب خیمے دے اندر رونا شروع کر دیتا. نبی پاک نے صلوات و سلام قریب تو گزرے نا, آپ فرماتے نے فاطمہ شہزادے کیوں پہ روندے نے؟ میرے پیغمبر فرماتے نے بیٹی انہاں نو چپ کرا لے, اللہ دا واسطہ جمان چک والیو, بڑی قابل توجہ بات ہے. میرے پیغمبر صلوات و سلام فرماتے نے بیٹی انہاں شہزادیاں نو چپ کرا لے, حسن و حسین جی دو روندے نے محمد بے قرار ہو جاندا ہے. میرے پیغمبر کو انہاں پیاریاں شہزادیاں دا رونا برداشت نہیں ہوندا. حضرت فاطمہ کہندی اچھا جی بابا جی میں چپ کرانی ہوں. تھوڑی دیر بعد پھر نبی پاک نو رون دی آواز آئی. آپ فرماتے نے بیٹی کی گل ہے؟ فرمایا بابا جان انہاں نو پیاس لگی ہے کہ پانی کوئی نہیں. میرے پیغمبر فرماتے نے میرے صحابہ پتہ کرو کسے کولے پانی ہوئے تے پانی پلایا لیاندا جائے. میرے پیغمبر صلوات و سلام دے صحابہ نکلے نے پورے لشکر دے کولوں, پورے قافلے کولوں, پورے خیمے بستی دے اندروں کسے کولوں پانی نہ ملیا, تے آپ کولوں ریا نہ گیا. آپ فرماتے نے آ فاطمہ دوویں شہزادے مینوں پکڑا لے. اج نبی پاک نے کھوتی دے اندر بٹھا لینے. کنیاں کو محبتاں ہون گیاں میرے پیغمبر نوں انہاں پیاریاں دے نال. آپ نے انج کر کے حضرت حسن نوں سینے نال لگائے. میرے پیغمبر صلوات و سلام نے اپنی زبان کٹی ہے, حضرت حسن دے منہ دے اندر ڈال دیتی ہے. حسن نبی پاک دی زبان چوسی جا رہے, چوسی جا رہے, چوسی جا رہے, حتیٰ کہ حسن دی پیاس بجھ گئی ہے تے نہ رونا بند کر دیتا ہے. میرے نبی پاک نے حضرت حسین نو پکڑیے. میرے پیغمبر نے اپنی زبان حضرت حسین دے منہ دے اندر ڈال دیتی ہے. حسین نبی پاک نے صلوات و سلام دی زبانیں ادغر نو چوسی جاندے نے, تے اپنی پیاساں بجھائی جاندے نے. تے میں اپنی عقیدت ادار کرنا چاہنا اوے کائنات دے لوگو جس زبان وچوں پی پارے قرآن دے نکلے نے, ایویں سانو قرآن پاک دی نال پیار ہے, ایویں حسن و حسین نال پیار ہے. اے قرآن پاک دیاں جویں ایتاں نبی پاک دی زبان وچوں نکلیاں نے, ایویں حدیثاں نبی پاک دی زبان وچوں نکلیاں نے. جویں حدیثاں نال پیار ہے اوویں نبی پاک دے حسن و حسین نال وی. اگر غصہ نہ کرو تے میں وضاحت کراں. اسی رفع الیدین کرنے ہاں نبی پاک دی سنت تے حدیث سمجھ کے جویں رفع الیدین نال پیار ہے, جویں اللہ دی قسم حسن و حسین نال پیار ہے, جویں امام دے پیچھے فاتحہ پڑھنے ہاں نبی پاک دی زبان تو نکلی کوئی حدیث سمجھ کے پڑھنے ہاں, جویں قدر تے حسین نال پیار کرنے ہاں, جویں سونے دیاں حدیثاں تے سنتاں نال پیار ہے, جویں حسن و حسین نال پیار ہے. حسین نبی پاک دی زبان چوسی جا رہے تے جناب اپنی صلوات و سلام دی زبان چوس کے پیاساں بجائی جا رہے. کیوں نبی پاک پیاساں بجاندے پہلے آپ فرماتے نے ان لگا سنا والحسین وما ریگانتا یا من دنیا ہمارا ریگانتا یا من دنیا. فرمایا حسن و حسین دنیا تے میرے دو پھل نے, دنیا تے میرے دو پھل, وہ کو گلاب نو سنگے وہ کلی نو سنگے. میرے پیغمبر فرماتے نے میں اپنے انہاں دونوں پھلاں نو سنگدا رہنا وا, انہاں دیاں خوشبوئاں محسوس کردا رہنا. اس واسطے تے میں کہندا پھرنا کہ نبی خوشبو سنگے دسی دی گلاب ہوئے تے انجی ہوئے. چلے پیاگے اچھی کو سبحان اللہ, پھر کو سبحان اللہ. نبی خوشبو سنگے جسی دی گلاب ہوئے تے انجی ہوئے. پھر بات دیکھنا نبی خوشبو سنگے جسی دی گلاب ہوئے تے انجی ہوئے. کھیڈن آقا کندیاں تے نواب ہوئے تے انجی ہوئے.
کھیڈن آقا دے کندیاں تے نواب ہوئے پھلا دیا ہندیاں نے کئی قسمہ کئی کلر تے کئی ڈیزائن انہاں دی رنگت تک تک کے بھئی ہندی دنیا فین دنیا تے دو پلینڈ دینے جو میرے نبی دا چینے ایک پھل دا نام حسن یارو تجھے پھل دا نام حسین نبی خوشبو سنگے جسی دی گلاب ہوئے انجی گوے کھیڈن آقا دے کندیاں تے نواب ہوئے تے انجی گوے اور سونے گسنے تک کے اے دنیا ساری کہندی جی سونے گسنے ننو تک کے اے دنیا ساری کہندی جی کی کہندی سی حسن ہووے تے انجی ہووے شباب ہوئے تے انجی ہوئے کھیڈن آقا دے کندیاں تے نواب ہوئے تے انجی ہوئے جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن چ آوی کوئی نہیں ابو بکر عمر جتھے لیٹے تھے اس وطن جیا بھی کوئی نہیں جس دل وچ لگن آل محمد دی اس لگن جیا بھی کوئی نہیں جویں حسین جیا نہیں دنیا وچ جویں حسن جیا بھی کوئی نہیں کھیڈن آقا دے کندیاں تے نواب ہوئے تے انجی ہوئے نو گل مکدی مکائیے عصر دی نماز سیدنا صدیق اکبر بول رضی اللہ تعالی اچھی بولو رضی اللہ تعالی آخری حدیث اخیر جنگی تے سب جنگا رضی اللہ تعالی عنہ سیدنا صدیق اکبر دا دور عصر دی نماز ہوئی حضرت صدیق نے نماز پڑھائی علی نے پیچھے پڑھی حضرت ابو بکر تے حضرت علی دے مبین کوئی اختلاف کوئی نہیں بڑا لمبا موضوع ہے چھیڑ لیا تے 2 گھنٹے لگ جانے حضرت ابو بکر تے حضرت علی پاک دے مبین لڑائی کوئی نہیں حضرت ابو بکر نے نماز پڑھائی مسجد نبوی چوں نکلے تے سیدنا حضرت حسن رضی اللہ تعالی بازار دے اندر کھیڑ دے پیسٹ حضرت ابو بکر نا آگے بڑھ کے حضرت حسن نو اپنے کندھے آتے اٹھایا تے فرماتے نے بھی ابھی شبیہم بالنبی ولیسا شبیہم بعلی حسن پتر تیرے تو میرے ابو جان قربان تیری شکل تیرے بابا علی نال نہیں ملدی تیرے نانا محمد نال ملدی صلی اللہ دشمناں دے پتراں نو موڑیاں تے چکیا جاندا جنہاں لڑائیاں ہون انہاں نو کندھیاں تے جا کے کھڑایا جاندا حضرت ابو بکر نے کندھیاں تے چک کے قسم اٹھا کے فرماندے نے اوے حسن تیری شکل تیرے بابا علی نال نہیں ملدی تیرے نانا محمد پاک نال ملدی ہے اے گل جدوں حضرت علی نے سنی نا تے حضرت علی مسکران لگ گئے حضرت علی مسکران لگ گئے میں 4 چیزاں بیان کر چکی ہوں پہلے نمبر تے اے جنتی شہزادے ہو نے جنہاں نال اللہ بھی پیار کردا ہے اللہ دا رسول بھی پیار کردا ہے اور فرشتیاں دا سردار بھی تے صحابہ دا سردار بھی صدیق بھی تے صدیق دے منن والے سارے حسنین نال میں کہنا نا صدیق دے منن والے او دے دل دے اندر حسنین دا بغض ہو سکدا
نہیں ہو سکتا. اس واسطے حسنین کریمین دی محبت ہر مسلمان واسطے ضروری ہے. اللہ تعالیٰ انہاں جنتی شہزادیاں دی سچی محبت نصیب فرمائے, انہاں جنتی شہزادیاں دا سچا پیار نصیب فرمائے. جو سنیا سنایا اللہ رب العالمین عمل کرن دی توفیق عطا فرمائے. اس مسجد نو اللہ رہتی دنیا تک آباد فرمائے. مسجد نو بنان والے اچھا اللہ تعالیٰ اس مسجد دی انتظامیہ, مسجد امام و خطیب اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. بڑے سارے دوست احباب نے دعا دا کہ محترم پیارے بھائی مجاہد صاحب انہاں واسطے دعا کرنی. اللہ تعالیٰ انہوں نے صحت عطا فرمائے. انہاں دی بیٹی بیمار ہے, اللہ انہوں نے شفا عطا فرمائے. اس طرح ساڈے بڑے ہی پیارے بھائی شیخ عبد المنان صاحب بیرون ملک نے, اللہ تعالیٰ انہاں دے رزق مال جان دے اندر برکت عطا فرمائے اور انہاں دے بچیاں دی اللہ تعالیٰ حفاظت فرمائے. محترم بھائی ابو بکر صاحب انہاں واسطے دعا کرنی. اللہ تعالیٰ نیک صالح نورینہ اولاد عطا فرمائے. اسی طرح ایک اور ساتھی نے اولاد واسطے کیا ہے, اللہ تعالیٰ انہوں نے بھی نیک صالح نورینہ اولاد عطا فرمائے. محترم بھائی حافظ عبد الحنان صاحب کاموں کی تو تشریف لے کے آئے, اللہ انہوں نے صحت ایمان والی لمبی. دیگر علماء کرام جتھوں جتھوں بھی تشریف لے کے آئے, اللہ سب نے اپنی خاص رحمتاں برکتاں دا نزول فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.